السلام علیکم دوستو، امید ہے سارے دوست ٹھیک ہو۔ تساں پئے یوٹیوب چینل اشفاق احمد ولاگ۔ دوستو، اج گل کرن لگا میں ڈرائیور دی، خاص کر کے جیہڑے ڈرائیور حضرات نیں، اوہ ویڈیو اینڈ تک ویکھ، گل بڑی کم دی ہے سنن والی۔ بندہ ڈرائیورنگ کر رہیا نشے دی حالت وچ، اگوں تھلے گڈی دے بندہ آ گیا تے بندہ مر گیا تے اوہدے تے پرچہ ہو گیا، اوہ تھانہ چلا گیا تے اس توں بعد اس وکیل کیتا۔ ہاں، وکیل آہدا، توں کیویں بندہ گڈی تھلے دتا؟ اوہ آہدا، میں دتے نہیں۔ اوہ آہدا، توں میرے نال کھل کے گل کر، توں نہیں دتا، کیں دتا؟ اوہ آہدا، نہیں، دوجی گڈی آلے دتا۔ اوہ آہدا، نہیں۔ خیر، اوہ من گیا، میں ہی دتا۔ اوہ آہدا، میں تینوں بری کرا دیساں، لیکن میرے کجھ اصول وی ہن تے کجھ میری فیس وی چنگی جیہی ہے۔ اس آکھیا، کوئی نہیں مسئلہ، توں بری کرا تے فیس جیہڑی تیری ہوئی بھر لیساں۔ اس آکھیا، ٹھیک آ۔ خیر، گل ہو گئی۔ اس آکھیا، جیہڑی میں تیرے نال گلاں کرنیاں، جج تیرے کول پچھے توں ایہو گل کرنی۔ اس آکھیا، ٹھیک، دسو۔ اس آکھیا، جج کے تیرے کول پچھنا پینیاں سار، ہاں، بندہ گڈی تھلے توں دتا، توں آکھنا با، ٹھیک ہے۔ بس اس تیرے کول ترے واری پچھنا، دو گلاں اس تیرے کول ہور پچھنیاں، توں با ہی کرنی ہے، کوئی ہور گل نہیں کرنی۔ اگوں میں سارا کم کر لیساں، اگلی گیم ساری میری ہے، لیکن میرا کم ہے تینوں بری کراؤنا۔ اس آکھیا، ٹھیک ہے، میں اتھے۔ اوہ جس ٹائم کچہری لگ گئی، ہاں، جج بلایا، ہاں، اس آکھیا، توں ہی بندہ دتا؟ اس آکھیا، با۔ اوہ جج دوجی واری پچھیا، اوہ بندہ توں ہی دتا؟ اس آکھیا، با۔ اس با کر چھڈی۔ اوہ جج کوئی تریجی واری ہور گل پچھی، اس با۔ اوہ وکیل بولیا، بس سارے بندے ہی پاگل ہے، اینوں ذہنی مسئلہ ہے تے ذہنی توازن نہیں ٹھیک، تے غلطی نال کتے گڈی بہہ گیا تے اس وجہ توں معذرت۔ خیر، اوہ بری ہو گیا، وکیل تے کرا لیا۔ وکیلاں دا دل ہو تے بڑے بڑے کم کرا لیندے نیں۔ اوہ جناب باہر آئے تے اس آکھیا، میری فیس؟ اس آکھیا، با۔ اس آکھیا، اوہ کیویں؟ اس آکھیا، اوتھوں بچ گیا با کر کے، 302 the case آہی، تے ہن تیرا فیس دی ایڈی گل ہی کوئی نہیں، کم بات چل ویسی۔ اس وکیل آکھیا، نہیں۔ اس آکھیا، توں استاد نوں ڈنگدا پیا، ایہہ گل تے میں تینوں سکھائی آ، توں میں نہیں ٹھگنا آہی، تینوں ہور کوئی نہیں بندہ دسیا۔ گل کرن دا اتنی مقصد ایہہ ہے کہ جنہاں کول اسی سکھدے ہاں، اسی انہاں نوں جناب بس سکھاؤن لگ پوندے ہاں۔ انج نہیں کرنا چاہیدا۔ استاد استاد ہی ہوندا ہے، استاد دی ہمیشہ قدر کرنی چاہیدی ہے۔ ٹھیک ہے۔